رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ 3 چیزاں اپنے اندر پیدا کرو پھر تانوں ایمان دا ذائقہ نصیب ہوئے گا، ایمان دی لذت نصیب ہوئے گی۔ سب تو پہلے نمبر تے حضور فرمایا کہ اللہ اور اس دے رسول نو محبت دا پیغام بناؤ، کہ فقط اللہ اور اس دے رسول دی محبت ہی اپنے دل دے اندر پیدا کرو، نہ کہ کسی تیسرے دی محبت۔ اور پھر فرمایا کہ جن دے نال بھی محبت کرو اللہ اور رسول دی خاطر محبت کرو۔ اور پھر تیسرے نمبر تے حضور فرمایا کہ کفر دے اندر تانوں جانا اینا ہی لگے، اس طرح لگے کہ جس طرح تانوں آگ دے اندر جانا لگدا ہے۔ تو پھر جدوں تواڈے اندر یہ 3 خوبیاں آ جان گیا تو پھر تانوں ایمان دا ذائقہ نصیب ہوئے گا۔ پھر جدوں تانوں ایمان دا ذائقہ نصیب ہوئے گا پھر تانوں اللہ دی عبادت دے اندر لذت آئے گی، پھر تانوں نماز دے اندر لذت آئے گی، پھر تانوں روزے دے اندر لذت آئے گی، پھر انسانیت دی خدمت کرن دے اندر تانوں لذت آئے گی، پھر اللہ تبارک و تعالی دی بندگی کرن دے اندر تانوں لذت آئے گی۔